سال دی میری ایج اے تے اج تیکر میں حرکت نہیں کیتی کہ کسے دی ریڑھی توں چک کے فروٹ خریدن لگیا یا کوئی چیز خریدن لگیا کسے دا اک دانا چک کے کھادا ہووے۔ بالکل نہیں، ضمیر ہی نہیں گوارا کردا۔ آہ ہنے ہنے دا واقعہ وا، خرمانیاں لے رہیا ساں میں بندہ، تے میں لے لئیاں تے اک بندہ آیا، پڑھیا لکھیا بندہ، تے اوہنے بھائی پہلے آ کے اک خرمانی چکی، کھادی۔ بندے نے اوہدے مونہہ ول ویکھیا، ریڑھی والے نے، تے میں اوہدے ول ویکھیا، اوہنے بڑے غصے نال ویکھیا۔ تے یار، بڑا برا جیہا عمل آ۔ ویسے تے اک دانا وا تے لیکن ایہدا اسیں حساب دینا جا کے، اک رتی بھر دانا نا، جیویں اک خسخاس دا دانا سی، اوہدا وی جا کے حساب دینا وا۔ تے اوہ بندے دے دل تے چنگا یا چوکھا جیہا دانا چک کے نا اک بندہ کھا لیندا وا، تے بڑا ایہدا حساب دینا پینا جی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بڑا برا عمل آ تے ایداں نہیں کرنا چاہیدا جی۔ ساریاں واسطے اک سبق آ تے لہٰذا اللہ پاک تہانوں سلامت رکھے تے مینوں سلامت رکھے۔ جزاک اللہ۔